جڑے والدین دا احترام انہوں دی عزت مقام بیان کرتے پئے سن اللہ کے دعا ہے کہ اللہ مینوں اور تساں سب نانو اس سے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے آمین ٹھلی کہندے جے اگے حافظ وسیم صاحب نعرہ مار رہے سن تے توڑے سارے تو زیادہ آواز انہاں دی اونچی سی تو میں بڑا خوش ہو رہا ہاں واہ بھی واہ کوٹ رادھا کشن تو بندہ آیا تو نمبر لے گیا تے اسی بڑے سست بیٹھے ہیں سارے کہو نا آمین تھوڑا جا ہوشیاری دا بیداری دا مظاہرہ کرو اصلا نہ سست بیٹھے رہو انشاءاللہ پروگرام دے اختتام دے دونوں بہترین بریانی بھی کھوائی جائے گی تے سارے سبحان اللہ کو ہو بلا تے جڑے ساتھی دور دور بیٹھے نا انہاں کے میں گزارش کر رہے ہیں ذرا قریب آ جانا ادھر والے سارے جتنے بھی ٹیک نہ اشارے نہ کرو قریب آ جاؤ اللہ تنوں جزائے خیر عطا فرمائے اے تو اٹھے گا تے باقی اٹھن گے انشاءاللہ ہمت کرو کوئی گل نہیں اگر کوئی بندہ نہ اٹھ سکیا تے میں انہوں چک کے لے آواں گا آ جاؤ ادھر والے ساتھی آ جاؤ تے ساڈے کول معزز مہمان آئے نے حضرت مولانا محمد یونس قصوری صاحب تے انہوں نے خطاب کرنا ہے تے تسی سبحان اللہ اچھی ساری کہنا ہے وہ نہ ہوئے کہ وہ خطاب ہی کرتے رہے ناکھن یار 17 چک والے سست کنے نے تے تسی بھی بلند آواز نال سبحان اللہ الحمدللہ اور نعرے دا جواب بھی تسی دینا ہے تے وسیم دی میں ڈیوٹی لانا ہے انشاءاللہ نعرہ بھی لگاون دے تے تسی جواب بھی بلند آواز نال دینا ہے ہن میں دعوت خطاب دینا فضیلت الشیخ فاضل نوجوان حضرت مولانا محمد یونس قصوری صاحب او آؤن اور اپنے خیالات دا اظہار فرمان السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ وج گج کے سلام دا دیو والے تے اللہ دے فضل نہ شروع ہوئے ہیں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال الحمدللہ العلی الکبیر المتعال والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
جب تک میرے جسم میں جان رہے، یا الہی جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ باپ سراں دے او ویرو تاج ہوندے، باپ سراں دے او ویرو تاج ہوندے، ویر مرن کنڈ خالی، ماما باج پیاریاں ویراں تائیں، تے بچ کون کرے رکھوالی، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے، ستارہ چک دے غیور باشعور باوقار زندہ دل مسلمانوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی عزت مند ماؤں اور بہنوں، میں سب واسطے دعا گو ہاں جتنے چل کے آئے نے مولا کریم سب دا قدم قدم قبول فرما کے اللہ جنت الفردوس دے داخل آسان فرمائے۔ اللہ کے دعا ہے کہ اللہ ساڑی حاضرین و شرف قبولیت عطا فرما کے اللہ کل قیامت والے دن میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گورے گورے ہتھاں وچوں حوض کوثر نصیب فرمائے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے وہ ہے عظمت والدین۔ دنیا دے اندر کتنی ایکھو جیاں نعمتاں نے جڑیاں نعمتاں ایک بار چلیاں جان دوبارہ بھی مل جاندیاں نے۔ بندے دا مکان گر گیا ہے وہ محنت کر کے اپنا مکان دوبارہ بنا سکتا ہے، جائیداد وک گئی ہے محنت کر کے اپنی جائیداد دوبارہ بنا سکتا ہے۔ اسی طرح ہی چند نعمتاں ایکھو جیاں نے جڑیاں ایک بار چلیاں جانو دوبارہ نہیں مل دیاں۔
ویکھو نا میں جی رہا تسی جی رہے ہو، جوانی دے دن نے، اگر یہ جوانی ایک وار چلی گئی اللہ دی قسم جوانی دوبارہ نہیں ملے گی۔ کتنیاں مرضی بندہ مجونہ کشتے کھا لے سیرپ پی لے مگر ایک وار جوانی چلی گئی دوبارہ نہیں ملے گی۔ اسی طرح ہی ماں باپ والی نعمت ایک ایسی نعمت ہے، ماں باپ ایک بار دنیا تے چلے جان اے دوبارہ نہیں ملتے۔ کدی ویکھی ہے کہ کسے دی ماں چلی گئی انہوں دوبارہ مل جائے؟ نہیں۔ کسے دے پائی چلے گئے باپ چلا گیا انہوں دوبارہ او مل سکتے نہیں، اے اللہ دا فیصلہ ہے۔ حضرات اے ہستیاں جدو شہر خاموشاں سو جان، اکھیاں ترس دیاں تے برس دیاں رہ جان دیاں نے، چند جیاں صورتہ دوبارہ نظر نہیں آتی۔ دیکھو نا بچہ یہ چھوٹی جی عمر ہے، ماں باپ قدم قدم تے اندیاں حفاظتہ کر دینے، بچے نے بھوک لگی پیاس لگی بچے نے رونے، ماں سمجھ جاندی میرے بیٹے نو بھوک لگی ہے۔ بچہ بیمارے انہیں رونے پریشان کرنے، ماں باپ ساری ساری رات مٹھیاں نیندرہ نہیں سوندے۔ بچہ بیمارے لیکن تکلیف کنوں ہے ماں باپ نو۔ اللہ پاک نے اس آیت کریمہ دے اندر دو حکم فرمائے نے، بڑی ہی توجہ دے نال سماعت فرمانا۔ میں دعا کرنا اللہ تو ہڈ 17 چک پورے پنڈو تے اپنی رحمت دا نزول فرمائے، کہہ دیو آمین۔ مالک کائنات دا قرآن محبت دینال چاہت دینال الفت دینال سماعت فرما 17 چک دے عباسیہ۔ اللہ پاک نے پیارے قرآن اندر اعلان فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ او 17 جگ دیا نوجوانا ذرا غور کرینا، پہلا حکم اللہ پاک نے فرمایا بندیا بندگی گندی کرنی اللہ دی کرنی ہے، عبادت گندی کرنی اللہ دی کرنی ہے۔ اگر نظروں نے آج دینی ہے کندے نام دی دینی ہے، اللہ پاک دے نام دی دینی ہے۔ اولادہ دین والا کون ہے؟ کو اللہ۔ مشکل کشا کون ہے؟ کو اللہ۔ حاجت روا کون ہے؟ کو اللہ۔ پتر دین والا کون ہے؟ کو اللہ۔ تیاں دین والا کون ہے؟ کو اللہ۔ روزی دین والا کون ہے؟ کو اللہ۔ اللہ پاک دی ذات دے نال کسی نو شریک نہیں ٹھہرانا۔ تجھے مقام دی اللہ پاک نے فرمایا مسلمان جن عبادت اللہ دی کرنی ہے ایویں ماں باپ نال نیکی کرنی ہے، ماں باپ نال اس نے سلوک کرنا ہے، ماں باپ نال پیار کرنا ہے۔ آن والا رحمت کائنات کو لایا، آ کے سوال کیتا آقا جی مینوں اے دے دسو نا ماں باپ دا اولاد دے ذمہ کی حق ہے؟ رحمت کائنات نے بہت بڑے سوال دا 17 جگواریا میرے بل غور کری، بہت بڑے سوال دا جواب آپ نے تو نقطے اندر ارشاد فرمایا ہما جنتو کا ونارو کا، آن والے تیرا ماں باپ تیرے واسطے جنت بھی ہے جہنم بھی ہے۔ کی پتہ چلے آپ اگر خدمتہ کرو گے سیوا کرو گے اللہ جنت دے داخلے عطا کر دے گا، اگر نافرمانیاں کرو گے پھر کی بنے گا؟ ہے اللہ میری توبہ، چلان جہنم والکٹے جان گے۔ رحمت کائنات نے فرمایا آن والے تیرا ماں باپ تیرے واسطے جنت بھی ہے جہنم بھی ہے، اگر خدمتہ کرو گے سیوا کرو گے اللہ جنت دا میوہ دے گا، جنت دا پھل دے گا، جنت دے داخلے دے گا۔ اگر نافرمانیاں کریں گا میرا اللہ جہنم وال چلان کٹ دے گا۔ ہائے اللہ میری توبہ، ہائے اللہ میری توبہ، تیریاں نمازاں کتھے گئیاں، تیرے روزے کتھے گئے، تیری حج کتھے گئی، تیری زکاة کتھے گئی، تیری رات
رات دی تہجد کتھے چلی گئی, تیرا صدقہ کتھے چلا گیا. اے اللہ میری توبہ, ماں باپ نال نیکی کرنی ہے, حسن سلوک کرنا ہے, انہاں ہستیاں نال پیار کرنا ہے. آؤ مسلمانوں, آن والا رحمت کائنات کو لایا, آ کے کہندے آقا لا ابی مالی, آقا جی میرا باپ میرا سارا مال کھا گیا, میرا باپ میرا مال کھا گیا. آپ نے فرمایا بھئی آن والے جا جا اپنے باپ نو بلا کے لیا. اے بندہ واپس کے اپنے باپ نو کہندے بابا تانوں رحمت کائنات بلا رہے نے. اولاد جس طرح دی بھی ہوئے, ماں باپ اولاد دی چال نو بیک کے دس دن میرا پتر کی کرنا چاہتا ہے. اے بندہ اپنے گھر اندروں باہر نکلا, دل اندر خیال سوچ رہے, بڑے بڑے خیال آ رہے. آسمان تو جبرائیل آ گئے, آ کے میرے نبی نو کہنے لگے آقا جی اے بندہ جدو تواڈے کول آ جاوے اینوں پوچھنے جڑے کروں نکلن لگیا خیال سوچ رہا سے, یارو خیال تے مینوں سنا دے. اے بندہ رحمت کائنات کول آ گیا, میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آن والے ابیلیا جڑے کروں نکلن لگیا خیال سوچ رہا سے دل دے اندر, ذرا او گلاں تے مینوں سنا دے. اے بندہ کہندے آقا جی اگے بھی میرا ایمان بہت زیادہ سی, لیکن ہن اس تو بھی زیادہ بڑھ گیا ہے. جڑیاں گلاں اللہ پاک نے میرے کناں نوں نے سنائیاں, جڑیاں گلاں اللہ پاک نے میرے کناں نوں نے سنائیاں, او اللہ پاک نے تہانوں دس چھڑیاں نے. سبحان اللہ. آپ فرماندے نے بھی مینوں خیال تے سنا. اپنے بیٹے نو مخاطب کر کے کہندا ہے بیٹا میرے پاک پیغمبر نے ہمسایاں دے حقوق بھی بڑے دسے نے, میرے نبی نے رشتہ داراں دے حقوق بھی بڑے دسے نے, پڑوسیاں دے حقوق بھی بڑے دسے نے, لیکن بیٹا تو میرے نال ایک پڑوسی بن کے بھی سلوک نہ کیتا, بیٹا تو میرے نے ایک پڑوسیاں والا بھی سلوک نہ کیتا. بیٹا جدو تو چھوٹا جہا ہوندا بیمار ہو جاندا سے, اج تینوں ماں باپ ہی بھول گئے. اپنے ماں باپ نو نظر انداز نہ کریا کر, آوارا لچیاں لفنگیاں نال دو دو گھنٹیاں دا پیکے لا کے فوناں تے گلاں کرنے, جدو ماں باپ نال بول دے ہائے اللہ میری توبہ سرے تے جلے لہجے نال بول دے. باپ اپنے بیٹے نو مخاطب کر کے کہہ رہے بیٹا آقا علیہ السلام نے تے ہمسایاں دے حقوق بھی بڑے دسے نے, پر تو تے میرے نالے کو بھی سلوک نہ کیتا. او 17 جگ والے میرے نبی دیاں اکھیاں آنسواں دیاں لڑیاں جا رہی نے, رحمت کائنات روئی جا رہے نے, روئی جا رہے نے. آقا علیہ السلام نے اے بندے تے گریبان تو پکڑ کے آپ نے فرمایا انت و مالکا, انت و مالکا لی ابیکا. آن والے تمہیں تے تیرے باپ دے, تیرا مال بھی تے تیرے باپ دے. سبحان اللہ سبحان اللہ. مسلمان انہیاں ہستیاں تے دل نہ دکھایا کر, انہاں ہستیاں نو پریشان نہ کرے. اگر باپ ماں باپ نو ناراض کرے گا آسمان دا رب ناراض ہوئے گا. ہائے اللہ میری توبہ, کون باپ ہے کون باپ ہے. وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری. اوہ دنیا اندر کیڑا غور نمونہ الفت دا, فرمایا کملی والے بوئے جنت دا. وکھری رب بنائی عزت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری. اور دنیا باویں بے شک جڑکا پیو دیاں نے, ایک ہی کملے جانن نالا کیوں دیاں نے. قسمیں کوریاں بچ بھی لذت وکھری
دنیا پھر لے پیو دی عظمت وکری آ مسلمان نے انہا ہستیاں دا دل نہ دکھایا کر رحمت کائنات نے فرمایا باپ جنت دا مین دروازہ ہے اگر باپ دا دل دکھائیں گا جنت دے اندر کیویں داخل ہوئے گا اللہ کو اللہ اللہ میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تین بندے رستے اندر جا رہے نے چل دیاں بارش آنی شروع ہو گئی یہ تینوں بندے غار دے اندر داخل ہو گئے کہندے جدو بارش رکے گی باہر نکلاں گے سفر شروع کران گے سامنے پہاڑ تو پتھر رڑدا آیا آ کے غار دے دروازے اگے رک گیا غار دا دروازہ بند ہو گیا ہونے تینے بندے اندر بہت پریشان نے پتھر اینا وزنی ہے 15-20 بندے تکا لان پتھر ہٹن والا نہیں اے تینے بندے اندر بڑے پریشان نے کہندے یار ہن موت تو سوائے تھی کوئی چارہ ہی کوئی نہیں دوسرا کہندے یار اس عمل دا وسیلہ اللہ پاک نو پاؤ جیڑا عمل تسی خالصتاً اللہ دی رضا واسطے کیتا ہے سبحان اللہ ایک بندے نے ہاتھ اٹھا لے کہندے اللہ سونے ہمیں ایک مزدور رکھیا سی اللہ ایک دن انہیں کم بڑا زیادہ کیتا اللہ جدو مزدوری دیواری ہے میں بڑے تھوڑے پیسے انہوں دیتے وہ بندہ میرے نال جھگڑن لگ پیا اور میں نو کہندا یار میں مزدوری بڑی زیادہ کی تھی میں تیرا کام بڑا زیادہ کیتا تو مزدوری میں نو تھوڑی جی دے رہے اللہ میرے کو غلطی ہو گئی میں انہوں کیا لے نہیں دے جا چلا جا اللہ او بندہ پیسے سٹ کے چلا گیا اللہ میں ان دے پیسے آنوں اللہ ان دے جان تو بعد میرے دل اندر تیرا ڈر آیا اللہ میں ان دے پیسے آنوں اللہ ان دے پیسے آنوں اپنے پیسے دن آل جمع کیتا اللہ میں ان دے پیسے آنوں اپنی تجارت اندر لایا اللہ نفع آندہ رہا اللہ ایک باری تجارت کی تھی 2 باری تجارت کی تھی اللہ ایک بکری پھر 2 بکریاں اللہ دے ایڑ بن گئے کئی سالہ بعد وہ بندہ واپس میرے گل آیا تے آگے کہندے یار کئی سال پہلے میں تیری مزدوری کی تھی سی تو میں میری مزدوری نہیں سی دیتی لیا جننے بن دے نہیں اور نہیں دے دے میں ڈنگ دا آٹا لے جاما میرے بچے بھوکے نے میرے گھر آٹا کوئی نہیں کہ روگاں بچوں ہے رو گیا واللہ تے جس دا نام غریبی کنڈ وکھا کے ہے لنگ جو جان دے ہے رشتہ دار غریبی اللہ سونے میں انہوں کیا شکر ہے تو آگئے میں تیرے انتظار کر رہا سا او سامنے جنگ اندر ویک جنیاں بکریاں نظر آ رہے ہیں جا لے جا ساریاں تیریاں نے اللہ بندہ میں نو کہندے یار میں نو مزاق نہ کر میں نو ٹھٹھا نہ کر میں ماڑا بندہ وا اللہ میں انہوں ساری گل سنائی اللہ اے عمر میں خارستن تیری رضا واسطے کیتا سی اللہ ان دے جان تو بعد میرے دل اندر تیرا ڈر آ گیا سی اللہ عمل قبول ہے اللہ نجات دے دے رہائی دے دے مسلمانوں پتھر تھوڑا جا پیچھے ہٹیا اندر روشنیاں آئیاں بندہ نہیں گزر سکدا ان دوسرے بندے نے ہاتھ اٹھا لے کہندے اللہ میرے چاچے دی بیٹی سی اللہ میں ان دے نال برا ارادہ رکھدا سا اللہ ایک دفعہ مجبور سی او میرے کو لائی عرشہ والے انہیں میں نو اپنی مجبوری میرے سامنے رکھی اللہ سونیا میں اپنی خواہش ان دے سامنے رکھی اللہ مجبور سی انہیں ہاں کر دیتی اللہ جدو سی لیب کی اندر چلے گئے اللہ میں ان دے قریب جان لگا انہیں کمبنا شروع کر دیتا انہیں ڈرنا شروع کر دیتا اللہ میں انہوں پوچھیا بھی سانو کوئی ویکھتے رہا نہیں تو ڈر کندے کولو رہی ہیں انہیں کیا سن اللہ دیا بندیا جے سننا چاہنے تا سانو کوئی نہیں ویکھ رہا پر آسمان دا خدا تے ویکھ رہا ہے اللہ سونیا میں انہوں کیا لیا ہے جے تو پہلی باری گناہ کرن لگے ڈرن لگے میں کنی باری گناہ کیتے جا جے تمہیں ڈر گئے تے میں ڈر گیا اللہ میں انہوں پیسے دے دیتے اللہ اے عمل خالصتاً میں تیری رضا واسطے کیتا سی اللہ عمل قبول رہائی دے دے مسلمانوں ہوا دے بلے آئے پتھر تھوڑا جا پیچھے دیا اندر روشنیاں آئیاں بندہ نہیں گزر سکتا
ہن تیسرے بندے نے ہاتھ اٹھا لے کہندے اللہ میں بکریاں چرایا کردا سا اللہ میں اپنے ماں باپ تے بچیاں نوں دودھ پلایا کردا سا اللہ ایک دن میں بکریاں مینوں نیڑے ہریالی نظر نہ آئی اللہ میں دور لے کے چلا گیا اللہ شام نو لیٹ آیا اللہ میرے ماں باپ سو گئے اللہ میں بکریاں چوئیاں ماں باپ دیاں پیالہ دودھ لے کے ماں باپ دی چار پائی تے کھڑا ہو گیا اللہ میرے بچے میری لتاں نال چمڑ چمڑ کے سو گئے میرے بچے سو گئے مینوں ابو ابو کہندے ابو سانو دودھ دے دے اللہ میں اپنے بچیاں نوں پہلے دودھ نہیں پلایا اللہ میرے ماں باپ بیدار ہو گئے اللہ پہلے میں انہاں نوں دودھ پلایا اللہ پھر میں اپنے بچیاں نوں دودھ پلایا اللہ اے عمل میں خالصاً تیری رضا واسطے کیتا سی اللہ عمل قبول رہائی دے دے نجات دے دے مسلمانوں پتھر ریزہ ریزہ ہو گیا چوری چوری ہو گئے تینوں بندے باہر آ گئے پتہ چلے اگر ماں باپ دی خدمت کرو گے ماں باپ دی سیوا کرو گے اللہ بڑے بڑے طوفاناں چوں نکلن دے رستے بنا دیندا اللہ بڑے بڑے جو نکلن دے رستے بنا دیندہ پھر میں کیوں نہ محبت نہ کما لوڑ تینوں بندیا جس سکھ چین دی تو کریا کر خدمت والدین دی اوہ لوڑ تینوں بندیا جس سکھ چین دی تو کریا کر خدمت والدین دی والدین کے نظرہ جھکایا کر تو اکھیاں چے اکھیاں نہ پایا کر تو جی جی کر کے بلایا کر تو جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی او ستارے چکوارے اگلے جملے سنی والدین ناراضی منا لے دوستا اوہ جبیاں پیار دیاں پالے دوستا والدین ناراضی منا لے دوستا جبیاں پیار دیاں پالے دوستا جنتاں چی کوٹھیاں بنا لے دوستا عادت بنا لے ادب نال رہن دی مالک کائنات دا قرآن اعلان فرما رہا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَىٰ وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ اللہ پاک نے اس آیت مبارکہ اندر بھی فرمایا انشکر لی بندے اللہ دا شکر کر جنہیں تینوں انسان بنایا اشرف المخلوقات بنایا ویرا جے اللہ ڈنگر بنا دیندہ وچہ کٹا بنا دیندہ تینوں انہا دینر سٹا اندر کھانے نہیں سی ملنے کیوں بھی ملنے سی چھپڑا دا پانی ملنیا سی تینوں اینا سپید سونیا گلاس اندر پانی نہیں سی ملنا اللہ تا شکر کرے اگر اللہ پاک نے تینوں انسان بنایا اشرف المخلوقات بنایا انشکر لی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ والدین دا بھی شکر ادا کرے اگر جنہ تینوں بال پوس کے بڑا کیتا جنہ تیرے تے محنتاں کی دیاں جنہ قدم قدم تے تیری حفاظتاں کی دیاں آؤ لوگوں ماں باپ بھی خدمتاں کرو گے اللہ جنت دا میوہ دے گا میرے تیرے باپ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ رات اللہ پاک نے منو جنت دیا سہرہ کروائیا دخلت البارحت الجنہ میں دیکھیا میرا صحابی عاصہ بن نعمان جنت اندر قرآن دیا تلاوتاں پہ کر دے او میرے ساتھیوں میرے عاصہ بن نعمان دا کسی نو عمل یاد ہوئے ایک صحابی کھڑا ہویا کہندے یا رسول اللہ او تے ماں دیا بڑیاں خدمتاں کردہ سی 17 چک والیا پتہ چلے اگر ماں باپ دیا خدمتاں کرے گا اللہ جنت دا میوہ دے
اگر اس ماں باپ دی بد دعا لگ جائے بندے دا بیڑا غرق ہو جاندے، کھانا ہی خراب ہو جاندے۔ اللہ دی قسم ہے اگر باپ دعا کر دے، ماں دعا کر دے، ماں باپ دی دعا بندے نو عروج تے پہنچا دیندی ہے۔ رحمت کائنات نے فرمایا صحابہ، میرا صحابی حارثہ بن نعمان جنت اندر قرآن دیاں تلاوت نہ پیا کردا سی، یا رسول اللہ تے ماں باپ دیاں ماں دیاں بڑیاں خدمتاں کردا سی۔ او لوگوں پتہ چلیا اگر ماں دیاں خدمتاں کرو گے اللہ جنت دا میوہ دے گا، جنت دا پھل دے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ مسلمانوں، میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ جدوں بھی مدینے تو مکے آندے یا مکے تو مدینے جاندے آپ اس راستے نو چندے، ان دا انتخاب کردے جڑا مقام ابواب جایا کردا۔ میرے تیرے آقا علیہ السلام ایک دن آپ چل دیاں مقام ابواب تے پہنچے، ایک مٹی دی ٹیری نو دیکھیا اور رونا شروع کر دیتا۔ لکھن والا بیان کر دے زار النبی قبر امی فبقا رسول اللہ وَأَبْقَى مَنْ حَوْلَهُ۔ آپ اینا روئے کہ آپ نے صحابہ نو بھی رلا چھڑیا۔ رحمت کائنات روئی جا رہے نے۔ آؤ مسلمانوں، میرا نبی روئی جا رہے۔ صحابہ نے پوچھا آقا جی ایک کیڑا مقدرہ والا جی ستے جنہیں اجے رحمت کائنات نو اینا روا چھڑے۔ آپ نے فرمایا صحابہ توانوں نہیں پتا، اے چولے چڑھان والی امی آمینہ ستی ہے، اے لوریاں دین والی امی آمینہ ستی ہے، اے محبتہ کرنے والی امی آمینہ ستی ہے۔ اللہ کو اللہ اللہ، وہ لوگوں میرے نبی نالو ود کی دلیل کون ہو سکتا ہے؟ رحمت کائنات نالو بڑھ کے دلیل کون ہو سکتا ہے؟ میرے نبی تو ود کے اور مقام کنو مل سکتا ہے؟ پتا چلے کسے نو کتنا بھی عہدہ مل جائے، کوئی ڈاکٹر بن جائے، کوئی پروفیسر بن جائے، کوئی وکیل بن جائے، کوئی جج بن جائے، اور میرے نبی نالو اچھا مقام تے کسے نو مل نہیں سکتا۔ میرے آقا ماں دی قبر تے روئی جا رہے نے۔ آؤ مسلمانوں، میں کیوں نہ محبت اظہار کر جاواں کہ عظمتاں کی سناوا ماں دیاں۔ سارے بولو سارے نہیں بولے کہ عظمتاں کی سناوا ماں دیاں۔ اوہ تار دیندیاں جے دعا ماں دیاں۔ لال پیارا جب تائیں کر نہیں آ جامدہ، اوہ لال پیارا جب تائیں کر نہیں آ جامدہ، حیدین بوہے تے نگاہ ماں دیاں۔ اوہ عظمتاں کی سناوا ماں دیاں۔ رو پہ پیارے نبی محمد مصطفیٰ، یاد جد آیاں وفا ماں دیاں۔ اوہ عظمتاں کی سناوا ماں دیاں۔ آؤ مسلمانوں، میرے نبی نو اماں دی یاد آ گئی، ماں دا پیار یاد آ گیا، آپ نے رونا شروع کر دیتا۔ اتنا روئے میرے نبی نے آدھے یاراں نو بھی روا چھڑیا۔ اج میں تو ماں باپ دیاں گستاخیاں کرنے، دعا کر اللہ سنو ہدایت نصیب فرما دے۔ اونا کولو پچھو جنہ دے والدین دنیا تو چلے گئے۔ میرے نبی دی والد محترمہ اماں جی آمینہ نو ایک دن بیٹے خیال آیا۔ رحمت کائنات دی 5-6 سال دی عمرے، اماں آمنہ نے سوچیا میرے بیٹے شہزادے محمد نے بات عبداللہ دی زیارت نہیں کی تھی، باپ عبداللہ دا پیار تے نہیں ویکھیا، چلو میں اپنے بیٹے نو دے بابا دی قبر دی زیارت کروا دے ماں۔ اماں آمنہ میرے شہزادے محمد نو لے کے مکے تو مدینے چلیاں گئیاں، چند دن مدینے رہیاں، جدو مدینے تو واپس آئیاں تے چل دیاں مقام ابوا تے پہنچیاں۔
نال بی بی ام ایمن بھی نے اللہ کو اللہ اللہ آکے بی بی آمنہ دی طبیعت خراب ہو جاندی ہے لاکے والیاں دے نزدیک بڑا دعا دارو کیتا لاکے والیاں دے نزدیک بڑا دعا دارو لے آندہ لیکن مرض بڑھتی جا رہی ہے مرض بڑھتی جا رہی ہے اما آمنہ نو پتہ چل گیا آج میرا شہزادہ محمد ماں والی ممتا تو بھی مرحوم ہون والا ہے ساما نے رکنا شروع کر دیتا اماں جی اپنے بیٹے شہزاد محمد نو کول بلا کے پیار کر رہی نے او لوگ اماں آمنہ دنیا تو جان لگیاں نے اماں آمنہ نے ہچکی لئی تھے اللہ نو پیاریاں ہو گئیاں او کی کفیت ہوئے گی میرے شہزاد محمد دی او کی کفیت ہوئے گی میرے کملی والے گی او ستارہ چک والیا میرے نبی نو پہلا باپ دا پیار نہیں ملیا آج 5-6 سال دی مرے آج ماں بھی دنیا تو چلی گئی ہے اللہ اکبر کبیرہ اور میں اکثر کیا کرنا اگر ککھاں دی کلی اندر سفید والا بابا موجود ہے اللہ دی قسم اس کلی دی اندر کائنات دی ہر نعمت موجود ہے اگر انہاں کوٹھیاں محلہ اندر سفید والا باپ موجود نہیں اگر انہاں کوٹھیاں محلہ اندر ایک باپ والی نعمت موجود نہیں اے محل بیرون کے نے انہاں کوٹھیاں دی کوئی قدر و قیمت نہیں پھر میں کیوں نہ کہا چیتے آندیاں جد وفاواں باپ دیاں نکلنے اترو ویک کے راواں باپ دیاں اوہ چیتے آندیاں جد وفاواں باپ دیاں نکلنے اترو ویک کے راواں باپ دیاں غصے بچ بھی باپ محبت کر دائے اوہ غصے بچ بھی باپ محبت کر دائے تپاں بارشاں سردیاں سب کچھ جردائے اوہ ٹھنڈے رکھ دے وانگو اوہ سنگنے رکھ دے وانگو چاواں باپ دیاں چیتے آندیاں جد وفاواں باپ دیاں اوہ باپ کدے بھی ہمت ٹوٹن دیندہ نہیں او میرے آبیرے اونا ویلیاں نو یاد کر تو گرمی دے دنہ دے اندر تو چھوٹا جے ہویا کردہ سے تیرا باپ مزدوری کر کے آندہ آکے تینو سینے لا لیندہ اور ستارہ چکوا لیا آکے تینو اپنے سینے تے لٹا لیندہ تیری پیشانی تو بوسا لیندہ تینو کہندہ بیٹا میں تینو بہت وڈا ڈاکٹر بناواں گا بیٹا میں تینو بہت وڈا انجینئر بناواں گا میں تینو پروفیسر بناواں گا میں تیریاں فیساں پوریاں کراں گا آج اوندے تے بڑا پہ تیرے تے جوانی تو کہنے بابا تے تو کانا سٹیا کر میں نو چنگیاں نہیں لگ دیا بابا سیدھوں میں جی کمرے اندر بیٹھے ہوئے اندر آکے سانو دے شرم نہ کریا کر ہائے اللہ میری توبہ آؤ مسلمانوں میں کی کہنا چاہنا سبحان اللہ باپ کون ہے نبی پاک نے فرمایا باپ جنت دا مین دروازے باپ دا دل نہ دکھانا باپ دا دل نہ دکھانا غصے وچ بھی باپ محبت کر دائے تپاں بارشاں سردیاں سب کچھ جردائے سنگنے رکھ دے وانگو چھاواں باپ دیاں نکلن اترو ویگ کے راواں باپ دیاں باپ کدے بھی ہمت ٹوٹن دیندہ نہیں رہندہ سر تے کدے بھی ڈگن دیندہ نہیں انہاں کلو پچھنا دا ماں باپ دنیا تو چلا گئے اوہ باپ کدے بھی ہمت ٹوٹن دیندہ نہیں رہندہ سر تے کدے بھی ڈگن دیندہ نہیں کانڈنے لگن دیندیاں باواں باپ دیاں ویکھ کے اترو نکلن راواں باپ دیاں ویکھ کے نکلن اترو راواں باپ دیاں آؤ مسلمانوں امی آمنہ دنیا تو چلیا گیا لاکے والیاں نے اماں جی نو لاہت اندر اتاریا اماں جی سوچے اندر گم ہو گئیاں سی کہ مکہ تے دور مدینہ تے پچھے خیشہ قبر نکائی
لاڈ لڈاون والی تائیں اج نیند اجل دی آئی شالا عمر تیری وچ برکت ہووے تے بہت دعا فرمائی پہلا ٹر گیا بابل پیارا لے پترا ٹر چلیو مائی کی کفیت ہوئے گی میرے نبی دی بی بی ام ایمن نے میرے نبی نو انگلی تو پکڑیا آشزادے محمد چلیے وطنہ وال مکے چلیے میرے آقا بی بی ام ایمن دی انگلی پڑھ کے مکے آ گئے سردار عبدالمطلب فرماندے نے بیٹا امی کتے وے آپ دیا اکھاں چوان سو آ گیا فرماندے نے بابا امی اللہ کو چلی گئی ہے امی نو اللہ نے بلا لے ہے اللہ کو اکبر کبیرہ اے میں تینے قرآن میرے محبوب دی یتیمی بیان کر رہا علم یجد کا یتیما فآوا میرے سونے کہ ایسا تو انہوں یتیم نہیں پایا سہارے نہیں دیتے آؤ مسلمانوں آخری جملے سنو جدو کچھیاں کمیاں دے ویلے آندے برادریاں کٹیاں ہوں دیا او دو مڑیا ماں باپ بڑا یاد آیا ہے تر گئی ماں بڑی یاد آندی ہے تر گیا باپ بڑا یاد آندے کمیں یاد آندے جمیں سجدہ فاطمہ نو بی بی امیہ بی سجدہ فاطمہ نو بی بی خطیجہ یاد آ گئیاں سی رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے اور کاندے چرمر دے اندر تشریف فرمانے میرے علی رضی اللہ تعالیٰ عنہ تھوڑے جے براتی لے کے آ گئے کچھ ہی دل میں پیار تے محبتیاں گلہ ہو رہی ہیں ادھروں بی بیوں میں سلمہ دروازے تیائیاں تے آگے گئے دینے فاطمہ بیٹی یہ پیار تے تینوں منی بڑا کیتے نی فاطمہ پیار تے تینوں افزا بھی بڑا کیتے نی فاطمہ پیار تے تینوں ایشا بھی بڑا کیتے اور آج کاش کی تیری امی خطیجہ زندہ ہوں دی تینوں اپنے حدہ نلویدیا کر دی بیٹی دیا اکھاں جو آنسو آ گئے بیٹی نے رونا شروع کر دیتا میرے آقا جلدی نرکار اندر آئے آپ نے فرمایا فاطمہ بیٹی یہ رونا نہیں کی ہویا میری فاطمہ نو کسی نے دسیا آقا جی تو آڈی فاطمہ نو تاج بی بی ام سلمان ماں خطیجہ یاد کروا دیتی ہے میرے آقا نے بھی رونا شروع کر دیتا نی ام سلمان کی ہو جیاں موقعیں تھی خطیجہ دیا یاداں تازہ کر دیتی ہیں آؤ مسلمانوں مریاں ماما بڑیاں یاد آیا کر دیا آخری محبت دے جملے سننا کہ لکھ آن بہاراں بچ گلشن والباغ دے مکھ پر تابنا نہیں آواز مارنی نہیں کسی ماں وانگو تے پت کہہ کے کسے کل لامنا نہیں او جی میں لاڈ لڈائے سن ماں پیاری اج لاڈ کسے بھی لڈامنے نہیں دل روندہ رندے ماں دی یاد اندر پر جامن والے کدے واپس آمدے نہیں وقت دی بہت قلت ہے جو سنے اور سنایا اللہ میری اور تساں دی حاضری قبول و منظور فرمائے انشاءاللہ آج تو وعدہ کرو گے کہ اپنے ماں باپ دی گستاخی نہیں کرو گے انہا ہستیاں دا دل نہیں دکھانا اگر ماں باپ دیاں خدمتہ کرو گے اللہ جنتاں دے میوے دے گا اللہ عروج دے گا عزتاں دے گا شانہ دے گا جو سنے اور سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعویان الحمدللہ رب العالمین